رضا نبی دی رضا آکھنا نہیں چاہیے دا. اور میں کہا کملیا میرے آقا علیہ السلام نو رب نے آکھیا آقا جدوں پر ہاتھ بہن لگے اکھاں جو آنسو آئے فرمایا ہے میں جبریل جی رب جلیل فرمایا جا حبیب نو پوچھ ما یبکی کا سونیا کیوں رو رہے ہو آنسو کیوں بہا رہے ہو. آقا فرمانے نے جبریل آج تے میرے واسطے براق آیا ہے کل میری امت دا کی بنے گا. اور جڑا نبی دنیا تے آئے تے امت جڑا نبی مراج تے جائے تے امت جڑا نبی دنیا تے ظاہری پتہ فرمائے تے امت آج امت نبی تے اعتراض کرے بڑا افسوس ہے. اور تو آنا نبی دی رضا نہیں جو میرے آقا کہ امت دا کی بنے گا. رب کہ جبریل جی رب جلیل فرمایا